السلام علیکم، جی آیاں نوں تے ویلکم کردے آں تہانوں آپدے چینل پنجاب ولیج سیکرٹ تے، تے میں آں تہاڈا دوست بلال خان۔ تے اج دی ویڈیو وچ میں اکثر سوال جیہڑا کہ اوہ یوٹیوب تے وی پچھیا جاندا ہے تے اکثر بکری پال حضرات وی کردے نظر آؤندے نیں، خاص کر جیہڑے نیو لوک آ، نویں لوک اس فیلڈ دے وچ آ، کہ بکری جیہڑی آ اوہ کنے دناں بعد یعنی کہ اوہ سوندی آ، بچے پیدا کردی آ، تے اوہ کنا دورانیہ ہوندا اوہدا۔ تے بچے پیدا کرن دا جیہڑا دورانیہ نا، اوہ 145 دن توں لے کے تے 155 دن تک ہوندا ہے۔ تے ویڈیو نوں مکمل ویکھیا جے، ایہدے چ بہت ہی معلومات تہاڈے واسطے لے کے آیا واں۔ تے اگر چینل میرا چنگا لگدا تے ایہنوں سبسکرائب ضرور کر کے جایا جے تے ویڈیو نوں لائک کر کے جایا جے۔ تے باقی گل ایہہ آ کہ 145 دناں تے 155 دناں دے اندر اندر بکری جیہڑی آ اوہ بچے پیدا کر دیندی آ۔ تے 145 دناں توں 155 دن ایداں ہوندے نیں کہ اگر بکری جیہڑی آ اوہ مادہ پیدا کر رہی آ تے یعنی کہ پٹھ پیدا کر رہی آ تے اوہ 145 توں لے کے 46، 47، 48 دناں تک، 50 دناں دے اندر اندر اوہ بچے دے دیوگی۔ تے اگر اوہ نر پیدا کر رہی آ، اک یا دو نر نیں یا تن، تے اوہ فیر 155 دناں تک پہنچ جاوے گی۔ 56 وی ہو سکدے، 57 وی ہو سکدے، 2-4 دن اتے تھلے ہو سکدے نیں۔ تے اگر نر مادہ دوویں پیدا کر رہی آ تے اوہ فیر 48 توں 50، 51 دناں دے اندر اندر۔ یعنی کہ ایتھوں ایہہ پتہ چلدا ہے کہ اگر نر بچے آ تے دن جیہڑے اوہ زیادہ ہو سکدے نیں، اگر مادہ بچے آ تے دن گھٹ ہو سکدے۔ تے باقی اگر ویڈیو ساڈی چنگی لگے تے ویڈیو نوں لائک ضرور کریا جے۔ تے گل ایہہ آ کہ بکری دی خوراک تے دیکھ بھال چنگی طرح کریے تے اوہ بچے وی صحت مند ہوندے آ تے آپدے ٹائم تے بکری جیہڑی آ اوہ ڈلیور کر جاندی آ بچے۔ تے باقی ویڈیو چنگی لگے تے لائک کر کے، تے ملاں گے اک نویں ویڈیو نال۔ رب راکھا، رب سوہنا تہانوں دیس پردیس چ ہسدا وسدا شاد آباد رکھے۔